आदाब सामीन, ये आकाशवाणी का श्रीनगर स्टेशन है। 4:20 ਤੇ 24 ਸਕਿੰਟ ਹੋਏ। ਭਾਰੀ ਖਬਰਾਂ ਦਾ ਬੁਲਟਨ ਗਿਣ ਕੇ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਮੈਂ ਪਰਵੇਜ਼ ਮਾਨੂਸ। ਪਹਿਲੇ ਇਸ ਵੇਲੇ ਦੀਆਂ ਖਾਸ ਖਬਰਾਂ ਉੱਪਰ ਇੱਕ ਨਜ਼ਰ। ਬਿਹਾਰ ਵਿੱਚ ਦੂਜੇ ਮਰਹਲੇ ਦੇ ਇੰਤਖਾਬਾਤ ਦੇ ਤਹਿਤ ਕੱਲ 122 ਅਸੈਂਬਲੀ ਹਲਕਿਆਂ ਵਿੱਚ ਪਾਏ ਜਾਸਨ ਵੋਟ। ਬਡਗਾਮ ਤੇ ਨਗਰੋਟਾ ਅਸੈਂਬਲੀ ਇੰਤਖਾਬਾਤ ਦੇ ਸਿਲਸਿਲੇ ਵਿੱਚ तमाम इंतजामात मुकम्मल। ਲੈਫਟੀਨੈਂਟ ਗਵਰਨਰ ਮਨੋਜ ਸਿਨਹਾ ਸੁਨ ਇਕਤਸਾਦੀ ਤਰੱਕੀ ਕੀ ਯਕੀਨੀ ਬਣਾਉਣ ਔਰ ਲੋਕਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਮਿਆਰ ਵਿੱਚ ਬਿਹਤਰੀ ਲਿਆਉਣ ਵਿੱਚ ਸਾਇੰਸ ਦੇ ਰੋਲ ਕੀ ਕੀਤਾ ਜ਼ਾਹਿਰ। چیف سیکرٹری اتل ڈلو سن جموں کشمیر عملائی جا رہی ہوم سٹے پالیسی کا کیندا جائزہ۔ اور مرکزی وزیر خزانہ نرملا سیتارمن دی اگلے بجٹ دی پہلے اقتصادی ماہراں دے نال مشاورتی میٹنگ۔ بہار اسمبلی انتخابات کے دوجے تے آخری مرحلے وچ کل 20 ضلعوں وچ پھیلے دے 122 اسمبلی حلقے وچ ووٹ پائے جاسن گے۔ الیکشن کمیشن آف انڈیا سن پرامن آزادانہ اور شفاف انتخابات کی یقینی بنانے واسطے تمام انتظامات مکمل کیتے ہیں۔ اس مرحلے دی پولنگ واسطے اتھے 45,000 تھی زیادہ پولنگ مرکز قائم کیتے گئے ہیں، جتھے 3.7 کروڑ رائے دہندگان 1,302 امیدواران دی سیاسی قسمت دا فیصلہ کر سن گے۔ ادھر کل ہی جموں کشمیر دے بڈگام تے نگروٹا اسمبلی حلقیاں وچ بھی ضمنی انتخابات منعقد ہو رہے ہیں۔ انہاں دواں حلقیاں وچ شفاف تے آزادانہ انتخابات کی یقینی بنانے واسطے سلامتی سمیت تمام انتظامات مکمل کیتے گئے ہیں۔ چناؤ عملے اور مواد کی پولنگ مرکزاں تک پہنچا چھوڑیا گیا ہے۔ بڈگام حلقے وچ 1,26,025 ووٹر اپنے حق رائے دہی دا استعمال کرن دے اہل ہو سن گے، جنہاں وچ 63,803 مرد اور 62,222 کالسریاں ووٹر شامل ہیں۔ رائے دہندگان دی سہولتاں واسطے 173 پولنگ مرکز قائم کیتے گئے ہیں۔ اس حلقے وچ 17 امیدوار اپنی سیاسی قسمت آزما رہے ہیں، جنہاں وچ نیشنل کانفرنس دے آغا سید محمود، پی ڈی پی دے آغا سید منتظر مہدی، بی جے پی دے آغا سید محسن، عوامی اتحاد پارٹی دے نذیر احمد خان اور اپنی پارٹی دے مختار احمد ڈار شامل ہیں۔ اس دوران بڈگام دے ضلع الیکشن آفیسر ڈاکٹر بلال محی الدین بٹ سن اج بوائز ہائر سیکنڈری سکول بڈگام وچ قائم کیتے گئے ڈسٹریبیوشن اور کلیکشن سینٹر کا دورہ کر کے انتظامات کا جائزہ کیندا۔ انہاں سن ملازماں اوپر زور دیتا کہ وہ مزید تندہی تے لگن دے نال کام کر کے شفاف چناؤ دے انعقاد کی یقینی بناون۔ انہاں سن آکھیا کہ پولنگ مرکزاں اوپر رائے دہندگان دی سہولت واسطے تمام بنیادی سہولتاں دستیاب رکھیاں گئی ہیں تاکہ زیادہ تھی زیادہ رائے دہندگان ووٹنگ دے عمل بھی شرکت کر سکن۔ نگروٹا اسمبلی حلقے وچ بھی رائے دہندگان دی کل لگ بھگ تعداد 98,000 ہے اور اس حلقے وچ 10 امیدوار چناؤ لڑ رہے ہیں، جنہاں وچ بی جے پی دی دیویانی رانا اور نیشنل کانفرنس دی شمیم بیگم شامل ہیں۔ سابق وزیر ہرش دیو سنگھ بھی نگروٹا حلقے تھی پہلی مرتبہ چناؤ لڑ رہے ہیں۔ چناؤ کمیشن نے اس حلقے واسطے 150 پولنگ مرکز قائم کیتے ہیں۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا سن آکھیا کہ ملک وچ طویل مدتی اقتصادی ترقی تے معیار زندگی وچ بہتری لیان دی غرض نال اساڑی توجہ سائنس ایجادات، تحقیق اور اختراعی خیالات کی زمینی سطح پر عملان وچ مرکوز ہے۔ چھتیس گڑھ وچ نیشنل انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی رائے پور دے کنوکیشن کے خطاب کردیاں منوج سنہا سن آکھیا کہ مستقبل قریب وچ مصنوعی ذہانت اور خودکار نظام زندگی دے ہر شعبے کی متاثر کر سن گے اور ایو اقتصادی ترقی دے بڑے محرکات ہیں، جتھے نوجوان تکنیکی پیشہ وراں واسطے زبردست موقع دستیاب ہو سن گے۔ انہاں سن طالب علماں اوپر زور دیتا کہ وہ اپنے استاداں اور اپنے ملک دا نام روشن کرن واسطے اپنی صلاحیتاں دا بھرپور استعمال کر کے انہاں کی استعمال وچ لیاون۔ युवा मित्रों, अनंत संभावनाओं को लेकर आप संभावनाओं से भरी दुनिया में आज कदम रख रहे हैं। अनंत संभावनाओं से मेरा तात्पर्य है कि आपके अंदर निर्माण और परिवर्तन का जो पोटेंशियल है वो असीम है। इसलिए मैं मानता हूँ कि अस्तित्व ने नॉलेज के रूप में आपको धन, वैभव, शक्ति, सामर्थ्य यानी सर्वस्व दे दिया है और अब आपको अपने जीवन में इनका उपयोग करना है, अच्छे ढंग से उपयोग करना है।
چیف سیکرٹری اتل ڈلو سن جموں و کشمیر وچ محکمہ سیاحت دی طرفوں عملائی جاری ہوم سٹے پالیسی دا جموں وچ منعقد ہونے والی ایک میٹنگ دے دوران جائزہ کیندا. انہاں سن جموں کشمیر بینک پر زور دیتا کہ وہ ہوم سٹے مالکان واسطے ایک مخصوص لون سکیم تیار کرن. اس موقع اوپر دسیا گیا کہ جموں و کشمیر وچ اس ویلے 18,500 کمریاں پر مشتمل 2,500 ہوم سٹے محکمہ سیاحت دے نال درج ہیں. مرکزی وزیر خزانہ نرملا سیتارمن سن نوی دلی وچ اج مرکزی بجٹ 2026-27 دے حوالے نال ملک دے معروف ماہران اقتصادیات دے نال بجٹ تھی پہلے دی مشاورت میٹنگ کیتی صدارت کیتی. میٹنگ وچ محکمہ خزانہ دے اعلی افسر بھی موجود سن. سماج دے ضرورت مند اور مخلوق الحال طبقے دے لوکاں کی مدد کرنا اور انہاں دے معیار زندگی وچ بہتری لیانا اساں ساریاں دی پہلی ذمہ داری ہے. پیش ہے اس تعلق نال وزیر اعظم نریندر مودی دا اے سنیا. ساتھیوں، اسی غریبی نے مجھے جیون بھر کے سبق دیے. اسی غریبی کو دور کرنے کی پریرنا ہماری سرکار کی یوجناؤں کو سوروپ دیا. صاحب ثروت اور آسودہ حال لوگ اپنی ذمہ داریاں کی نبھاندیاں انہاں لوکاں دی زندگیاں وچ مثبت بدلاؤ لیا سکدے ہیں. اس حوالے نال ایک سرکاری ملازم شوکت حسین سن آکاشوانی نیوز سری نگر دے نال گل کردیاں آکھیا. ویسے تو انسان سماجی، اخلاقی اور مذہبی ذمہ داری یہی ہے کہ ہم غریبوں، یتیموں، محتاجوں اور مریضوں کے رواں ہمدرد رہیں اور مالی مدد اس طرح کریں کہ تاکہ ان کی عزت قائم رہے. جیسے ہماری اخلاقی ذمہ داری ہے کہ ہم اپنے آس پاس پڑوس، غریب دوست، غریب رشتہ دار میں اس طرح مدد کریں تاکہ ان کی عزت افزائی میں کوئی کمی نہ رہے. ایک خبراں تس آکاشوانی سری نگر تھی سن رہے ہو. خبراں تس ایپلیکیشن نیوز آن AIR دے علاوہ DTH پر بھی سن سکتے ہو. PDP دی صدر محبوبہ مفتی سن آکھیا ہے کہ نیشنل کانفرنس دی سربراہی والی حکومت لوکاں دے نال کیتے گئے وعدیاں کی پورا کرن وچ ناکام رہی ہے اور حکومت دا ایک سال لنگن دے بعد بھی لوگ راحت محسوس نہیں کر رہے ہیں. جموں وچ اج ایک پریس کانفرنس کے خطاب کردیاں انہاں سن الزام لایا کہ حکومت لوکاں دے مسئلیاں کی حل کرن دے بجائے ہر ایک معاملے وچ پیپلز ڈیموکریٹک پارٹی دا نام لے رہی ہے. اگر ایک سال کی آپ کارکردگی دیکھیں عمر صاحب، اس وقت لوگوں نے بہت ہی بڑھ چڑھ کے اسمبلی الیکشنز میں حصہ لیا تھا. کشمیر میں جہاں بائیکاٹ ہوتا تھا وہاں بھی لوگ نکلے بڑی تعداد میں، کیونکہ لوگوں کی مشکلات لوگ بہت تنگ آ گئے تھے. بجلی کی وجہ سے، بجلی فیس کی وجہ سے، مہنگائی کی وجہ سے، بے روزگاری کی وجہ سے. تو اس وجہ سے لوگوں نے فیصلہ کیا کہ ایک سرکار کو چنیں گے جو ایک مضبوط سرکار ہوگی، اور یہی وجہ ہے کہ NC کانگریس الائنس کو تقریباً 50 سیٹیں ملی. لوگوں نے یہ سوچ کو ان کو ووٹ دیا کہ ہمیں ایک مضبوط سرکار چاہیے جو مینیفیسٹو جو ان کا ہوگا اس پہ کام کر سکے. محنت تے روزگار دی مرکزی وزیر مملکت شوبھا کرنڈلاجے نے آکھیا ہے کہ جموں کشمیر وچ بند پے دے یونٹاں کی دوبارہ بحال کرن واسطے اقدامات کیتے جا سن گے. اننت ناگ وچ ٹریڈ یونین کوآرڈینیشن کمیٹی دی کانفرنس وچ شرکت دے بعد اساڑے نمائندے تصدق رشید دے نال گل کردیاں انہاں سن آکھیا. प्रधान मंत्री जी का लक्ष्य है ये देश का सब श्रमिकों को ESIC का सहूलत मिलना चाहिए, EPFO पेंशन मिलना चाहिए. इसलिए हम ये श्रम पोर्टल बनाया. ये श्रम पोर्टल में अभी तक 30 करोड़ से ज्यादा लोग खुद जुड़े हैं. आने वाले दिन में जम्मू कश्मीर को लेकर जम्मू कश्मीर का लड़के लड़कियां एंटरप्रेन्योर होना, ऐसे ही उद्योग भी पाना. प्राइम मिनिस्टर एम्प्लॉयमेंट जनरेशन स्कीम में 60,000 नया यूनिट इधर क्रिएट हुआ है. जम्मू कश्मीर में 550 लाख नया उद्योग सृष्टि हुआ है. विश्वकर्मा योजना में भी इधर 1,80,000 लोग जुड़े हैं. جموں کشمیر دے ایک معروف صحافی، شاعر اور قلمکار فیاض دلبر انتقال کر گئے ہیں. اپنی محنت، لگن اور پیشہ ورانہ صلاحیتاں دی بدولت مرحوم سن صحافت، ادب اور ڈرامہ نگاری دے شعبے وچ اپنا ایک منفرد مقام بنایا سی. انہاں سن جموں کشمیر دے آرٹ اور کلچر کی بادہ دین واسطے بے مثال کم کیتا. کئی ادبی تے سماجی تنظیماں اور شخصیات سن مرحوم دے انتقال کی دکھ اور صدمے دے اظہار کردیاں سوگوار دے نال ہمدردی ظاہر کیتی ہے. اسے دے نال پہاڑی خبراں دا اے بلٹن مک گیا. اگلا بلٹن 5:50 پر گوجری دا ہوسی گا. دیو اجازت، اللہ بیلی.